ملاقات کر کے اور اس علاقے دی آن شان بڑے میزبان اور عظیم مہمان نواز سیٹھ محمد یحییٰ رحمانی صاحب اور انہاں دے ساتھی بھائی غلام قادر صاحب اور بھائی عمران سیٹھ صاحب اور دوسرے معاونین اہل علاقہ میں سب نو مل کے باغ باغ ہو رہا دعا ہے کہ اللہ میری حاضری تہاڈی تشریف آوری نو قبول فرمائے میرے تو پہلے ملک پاکستان دی بڑی عظیم شخصیت بین الاقوامی اور مسلک اہل حدیث دے عظیم ترجمان حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب اور خطیب اسلام مولانا احمد حسن ساجد صاحب انہاں دے خطابات تسی سنے چند منٹ واسطے میں بھی تہاڈے نال ہم کلام رہاں گا سفر میرا لمبا ہے میں واپس جانا ہے صبح جمعہ پڑھانا ہے رات پھر ایک بہت بڑی کانفرنس اندر بیان کرنا ہے میرے تو بعد انشاءاللہ بڑے بڑے علماء دے خطابات ہون گے پوری تسلی نال بیٹھو قرآن پاک دے اندر اللہ تعالی نے بے شمار احکام فضائل مسائل بیان فرمائے توحید دا مسئلہ رسالت دا مسئلہ نماز دا مسئلہ زکات دا مسئلہ روزے دا مسئلہ حج دا مسئلہ امر بالمعروف نہیں عن المنکر جہاد دی فضیلت اور بھی فضائل مسائل اور احکام لیکن اللہ نے قرآن پاک دے کسے پارے اندر پوری توجہ کسے پارے اندر کسی صورت اندر کسی رکوع اندر کسی آیت اندر کسی کلمے اندر کسی جملے اندر کسی لفظ اندر کسی حرف اندر رب نے نہیں کیا کہ لوگو اے جو کم تسی کر دیو تہاڈے نال اے میں تہاڈا رب بھی کرنا بات میری سمجھ رہے ہو نا اس واسطے کہ جو کم اللہ دی ذات کر دی ہے نا ساڑے او بس سچ نہیں اسی او کر سکدے دیکھو نا اللہ خالق ہے اسی خالق ہے بلکہ عبدالخالق اللہ رازق ہے اور اللہ راتاں پاندے دن چڑھاندے بارش پاندے ہواواں چلاندے انہیں آسمان بنائے زمینہ بنائیاں پہاڑ لگائے دریا چلائے ستارے چمکائے سورج چاند پیدا فرمائے اور او پلدا بھی نہیں کون اللہ او کھاندا وی پیندا وی او سوندا وی تے ساڈے وس وچ اے ساریاں چیزاں نہیں انہاں چوں کوئی کم اسی
ਅਸੀਂ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਆ ਅਸੀਂ ਸੌ ਜਾਂਦੇ ਆ ਸਾਨੂੰ ਊਂਘ ਆਉਂਦੀ ਹੈ ਸਾਨੂੰ ਨੀਂਦ ਆਉਂਦੀ ਹੈ ਅਸੀਂ ਪੈਦਾ ਹੋਏ ਸਾਡੀ ਔਲਾਦ ਹੈ ਸਾਡਾ ਮਾਂ ਬਾਪ ਹੈ ਸਾਡਾ ਖਾਨਦਾਨ ਹੈ ਕੁਲ ਹੋ ਵੱਲਾਹ اللہ دی شان کی ہے قل ہو اللہ احد اللہ الصمد اگے اسی نماز پڑھنے آ اللہ نماز نہیں پڑھدا اسی زکات دینے آ اسی دعا کرنے آ اسی محتاج آ اللہ کسے دا محتاج یعنی جو اللہ کرتا ہے ساڈے وس وچ نہیں جو اسی کرنے ہاں اللہ دی او شان نہیں مکدی مکائیے جو اللہ کرتا ہے او ساڈے بولو نا جے بولو گے تے سمجھ آئے گی نا جے بولو گے تے میں تانوں کچھ سمجھا پاواں گا نا جو اللہ کرتا ہے ساڈے وس وچ نہیں جو اسی کرنے ہاں او اللہ دی شان نہیں دنیا اندر اکو کام ہے اکو عمل ہے جو مولوی بھی کردے نے ہاشم رحیم بھی کردے نے یحییٰ رحمانی بھی کردے نے اکبر اسد بھی کردا ہے حافظ محبوب بھی کردا ہے اے تسی بھی کردے ہو اہل حدیث بھی کردے نے اہل سنت بھی کردے نے ادنا بھی کردے نے اعلی بھی کردے نے آقا بھی کردے نے غلام بھی کردے نے گناہگار بھی کردے نے نیکوکار بھی کردے نے جو سارے انسان کردے نے خود رب رحمان کردے نے او کیڑا کم میں آمینہ دے لال توجہ قرآن پڑھئے پہ کرے اسنو جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ اچھی اچھی موضوع درود داتے بول دے سنگ سنگ کیو فیصلہ بادیو جناب محمد الرسول اللہ اور ایویں بولو جویں سمندر دے پانی دیاں چھلاں پیندیاں نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے درود پڑھنا سمجھ آ گئی نبی پاک دی ذات گرامی تے درود پڑھنا کتے لکھیا ہے سنی ادھر اللہ دا قرآن کر میرے وال تیان کی کہہ رہا رب رحمان سن ذرا شان نبی سلطان بہت اچھے انسان اللہ اکبر اللہ فرما رہے نے ان اللہ ملائکتہ یصلون علی النبی واہ قرآن تیری مٹھاس تو کروان ان اللہ ملائکتہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایویں نہیں مزہ آیا سجاد کھڑا کر کے کہو نا ذرا سبحان اللہ جڑا جڑا درود پڑھتا ہے وہ کہو سبحان اللہ ایک باری پھر قرآن سنا وا ان اللہ و ملائکہ
ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. يا الله يا هي دے بیٹے نو حافظ بنا دے مکمل حافظ بنا دے ساڈے سب دے بیٹیاں نو حافظ قران بنا دے. میں اج انہاں نو قران دا تحفہ دے کے جا رہا ہاں. میں نہ چند دن پہلے پورا قران پاک اپنے چینل تے پورے 30 پارے اللہ دی رحمت نال بغیر غلطی دے ریکارڈ کروائے نے اور اج او تحفہ میں یحییٰ صاحب واسطے لے کے آیا انہاں نو دے دتا بلکہ تہاڈے سارے واسطے لے کے آیا. میرا چینل کھولو قران پڑھو اور سنو اور یاد کرو اپنے بچیاں نو پڑھاؤ بیبیاں نو پڑھاؤ گھر اندر میری بہناں نو میری ماواں نو میری بیٹیاں نو اکبر اسد دا قران سناؤ. میں اس انداز اندر قران پڑھیا سنیے ذرا. ان اللہ و ملائکہ يصلون على النبي سبحان الله. ذرا سارے پڑھیے قرآن میرے نال. میں تہاڈے واسطے اج قرآن دا تحفہ لے کے آیا ہاں پورے 30 پارے لے کے آیا ہاں. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا هاشم رحيم صاحب يا أيها الذين آمنوا سيد يحيى صاحب يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا صلوا صلوا عليه وسلموا تسليما. إنا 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 حرف مشبہ بالفعل إنا أنا كأنا لكنا لاتا لعل إنا حرف مشبہ بالفعل بے شک ضرور یقینا کوئی شک نہیں. اللہ لفظ انا لے آکے جملہ اسمیہ بیان فرما رہے نے جملہ اسمیہ اندر استمرار ہے. علماء جان دے نے میری گلاں جملہ اسمیہ اندر بڑا دوام ہے کی معنی اج تو 1400 سال پہلے اج بھی اور قیام تک اللہ درود پڑھدا ہے پڑھدا ہے پڑھدا سی پڑھدا ہے پڑھدا رہے گا پڑھدا سی پڑھدا ہے انہاں دا مان پڑھدا سی اج تو پہلے بھی پڑھدا سی ہزاراں سال پہلے پڑھدا سی اج بھی پڑھدا ہے بولو قیامت تک پڑھدا رہے گا درود پڑھدا رہے گا کون پڑھدا رہے گا اللہ پڑھدا رہے گا کون پڑھدا رہے گا رب پڑھدا رہے گا کدے تے پڑھدا رہے گا اللہ نبی آمین لال تے پڑھدا رہے گا کدے تے پڑھدا رہے گا وضحا دے چہرے والے تے پڑھدا رہے گا کدے تے پڑھدا رہے گا ولیلی زلفاں والے تے پڑھدا رہے گا اللہ نبی کدے تے پڑھدا رہے گا ایہ المزمل دی کملی والے تے پڑھدا رہے گا کدے تے پڑھدا رہے گا ایہ المدثر دی چادر والے تے پڑھدا رہے گا کدے تے پڑھدا رہے گا یاسین دے دندان والے تے پڑھدا رہے گا کدے تے پڑھدا رہے گا مائیں تے
ਗੁਆਂ ਦੇ ਹਵਾ ਦੀ ਜ਼ਬਾਨ ਵਾਲੇ ਤੇ ਪੜਦਾ ਰਹੇਗਾ ਉਹ ਕਿਦੇ ਤੇ ਪੜਦਾ ਰਹੇਗਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਤੇ ਪੜਦਾ ਰਹੇਗਾ ਕਿਦੇ ਤੇ ਪੜਦਾ ਰਹੇਗਾ ਨਬੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਤੇ ਪੜਦਾ ਰਹੇਗਾ ਅਲ ਨਬੀਏ ਸਾਰੇ ਪੜਾਣਾ ਜ਼ਰਾ ਯੂ ਸੱਲੂਨ ਅਲ ਨਬੀਏ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਅੱਧੀ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਤੁਸੀਂ ਖਾ ਰਹੇ ਹੋ ਪੜੋ ਨਾ ਜ਼ਰਾ ਕਿਦੇ ਤੇ ਪੜਦਾ ਰਹੇਗਾ ਯੂ ਸੱਲੂਨ ਅਲ ਨਬੀਏ ਪੜਦਾ ਵੀ ਏ ਪੜਦਾ ਵੀ ਰਹੇਗਾ ਯੂ ਸੱਲੂਨ ਅਲ ਨਬੀਏ ਇਨ ਅੱਲਾਹ ਇਨ ਅਰਫ ਮੁਸ਼ੱਬਾ ਬਿਲ ਫੇਲ ਜੁਮਲਾ ਇਸਮੀਆ ਖਬਰੀਆ ਇਨ ਅੱਲਾਹ ਵਮਲਾਇਕਤਹੁ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਦੇ ਨਾਲ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਨੂੰ ਕੁਰਾਨ ਵੀ ਯਾਦ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਫਰਮਾਨ ਵੀ ਯਾਦ ਹੈ ਸਿਫਿਆਂ ਨਾਲ ਯਾਦ ਹੈ ਤਾਲੀਲਾਂ ਨਾਲ ਯਾਦ ਹੈ ਤਰਕੀਬਾਂ ਨਾਲ ਯਾਦ ਹੈ ਸਰਫ ਨਾ ਯਾਦ ਹੈ ਨਹਵ ਯਾਦ ਹੈ ਤਾਰੀਖ ਯਾਦ ਹੈ ਸੀਰਤ ਯਾਦ ਹੈ ਉਹ ਸੋਹਣਿਆ ਆ ਨਾ ਜਿੱਥੋਂ ਤੇਰਾ ਦਿਲ ਕਰੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਸੁਣ ਲੈ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦਾ ਖਤੀਬ ਅੱਜ ਸੀਨਾ ਖੋਲ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਇਨ ਅੱਲਾਹ ਬੇਸ਼ੱਕ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਵਮਲਾਇਕਤਹੁ ਅੱਲਾ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਯਾਨੀ ਜਿਬਰੀਲ ਮਿਖਾਇਲ ਇਸਰਾਫੀਲ ਇਸਮਾਇਲ ਸੱਤਾਂ ਅਸਮਾਨਾਂ ਵਾਲੇ ਅਰਸ਼ੇ ਮੁਅੱਲਾ ਨੂੰ ਉਠਾਉਣ ਵਾਲੇ ਸਾਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਇਨ ਅੱਲਾਹ ਵਮਲਾਇਕਤਹੁ ਅੱਲਾ ਵੀ ਦਰੂਦ ਪੜਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਦਰੂਦ ਪੜਦੇ ਨੇ ਕਿਹਦੇ ਤੇ ਪੜਦੇ ਨੇ ਯੂ ਸੱਲੂਨ ਜ਼ਰਾ ਪੜੋ ਨਾ ਮੇਰੇ ਨਾਲ ਯੂ ਸੱਲੂਨ ਸੱਲਾ ਯੂ ਸੱਲੇ ਸਲਾਤਨ ਯੂ ਸੱਲੇ ਯਾਨ ਯੂ ਸੱਲੂਨ ਜਮਾ ਮੁਜ਼ੱਕਰ ਗੈਰ ਫੇਲ ਮੁਜ਼ਾਰੇ ਮਾਲੂਮ ਬਾਪ ਤਫੀਲ ਸੱਲਾ ਯੂ ਸੱਲੇ ਤਸਲੀਯਤਨ ਵ ਸਲਾਤਨ ਫਹੁਵ ਮੁਸੱਲਨ ਤਾਲਿਬ ਇਲਮ ਮੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਵ ਸੱਲਿਆ ਯੂ ਸੱਲਾ ਤਸਲੀਯਤਨ ਵ ਸਲਾਤਨ ਫਜ਼ਾਕ ਮੁਸੱਲਨ ਲਮ ਯੂ ਸੱਲਾ ਲਾ ਯੂ ਸੱਲੇ ਲਾ ਯੂ ਸੱਲਾ ਨਹੀਂ ਯੂ ਸੱਲੇ ਯਾ ਨਹੀਂ ਯੂ ਸੱਲਾ ਅਲ ਅਮਰੁ ਮਿਨਹੁ ਸੱਲੇ ਲੈ ਤੋ ਸੱਲਾ ਲੈ ਯੂ ਸੱਲੇ ਲੈ ਯੂ ਸੱਲਾ ਵੱਲਾਹ ਵਨੁ ਲਾ ਤੋ ਸੱਲੇ ਲਾ ਤੋ ਸੱਲਾ ਲਾ ਯੂ ਸੱਲੇ ਲਾ ਯੂ ਸੱਲਾ ਅਜ਼ਰਫ ਮਿਨਹੁ ਮੁਸੱਲਨ ਮੁਸੱਲਿਆ ਨੇ ਮੁਸੱਲਿਆ ਤੁਨ ਤਵੱਜੋ ਕਰੋ ਨਾ ਜ਼ਰਾ ਅੱਲਾ ਦਰੂਦ ਪੜਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਦਰੂਦ ਪੜਦੇ ਨੇ ਕਿਹਦੇ ਉੱਤੇ ਪੜਦੇ ਨੇ ਬੋਲੋ ਹਲਨ ਕਿਹਦੇ ਉੱਤੇ ਪੜਦੇ ਨੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੱਲਾ ਇਮਾਮ ਆਇਆ ਮੁਕਾ ਨਾ ਦਿਆਂ ਮੈਂ ਤਕਰੀਰ ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਜੋ ਨਹੀਂ ਪਏ ਅੱਜ ਮੌਲਵੀ ਚੋਖੇ ਨੇ ਤਾਂ ਪਰ ਐਵੇਂ ਕਰਦੇ ਪਏ ਹੋ ਨਾਲ ਮੈਂ ਜਾਵਾਂ ਤੇ ਉਹ ਆਣਗੇ ਨਾ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੱਲਾ ਮਿਲ ਕੇ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਨਾਲ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੱਲਾ ਇਮਾਮ ਆਇਆ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦੀ ਪੈ ਥੁੰਮ ਗਈ ਹੈ ਉਹ ਨਿਜ਼ਾਮ ਤੇ ਆਲਮ ਕਾਮ ਆਇਆ ਉਹ ਕਰਮ ਵਾਲਾ ਕਰੀਮ ਆਇਆ ਉਹ ਕਰਮ ਵਾਲਾ ਕਰੀਮ ਆਇਆ ਸੌਣਾ ਲੈ ਲੱਦ ਨੂੰ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਣ ਹੋਰ ਠੀਕ ਕਰ ਉਹ ਕਰਮ ਵਾਲਾ ਕਰੀਮ ਆਇਆ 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 ਮਿੱਠੀ ਬੋਲੀ ਤੇ ਖੁੱਲ ਕੇ ਅਜ਼ੀਮ ਆਇਆ ਉਹ ਕਰਮ ਵਾਲਾ ਕਿਹਦੇ ਤੇ ਰੱਬ ਦਰੂਦ ਪੜਦਾ ਕਿਹਦੇ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਦਰੂਦ ਪੜਦੇ ਨੇ ਉਹ ਕਰਮ ਵਾਲਾ ਕਰੀਮ ਆਇਆ ਮਿੱਠੀ ਬੋਲੀ ਤੇ ਖੁੱਲ ਕੇ ਅਜ਼ੀਮ ਆਇਆ ਉੱਤੇ ਵੱਖਰਾ ਰੱਬ ਦਾ ਇਨਾਮ ਆਇਆ ਕਿਹਦੇ ਤੇ ਰੱਬ ਦਰੂਦ ਪੜਦਾ ਹੈ ਕਿਹਦੇ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਦਰੂਦ ਪੜਦੇ ਨੇ ਉਹ ਜਿਹਦੇ ਲੱਭਾਂ ਦੇ ਉੱਤੇ ਰੱਬ ਬੋਲਦਾ ਹੈ ਆਸ਼ਮ ਰਹੀਮ ਸਾਹਿਬ ਜਿਹਦੇ ਲੱਭਾਂ ਦੇ ਉੱਤੇ ਰੱਬ ਬੋਲਦਾ ਹੈ ਸੋਨਾ ਰਹਿਮਤ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਹੈ
ਜਿਹਦੇ ਲਬ ਨਹੀਂ ਰਹਿੰਦੇ ਹੋ ਠੀਕ ਹੈ ਮੈਨੂੰ ਮੈਂ ਬੜਾ ਕਾਰੀਗਰ ਆ ਮੈਂ ਆਪੇ ਕਰਾਂਗਾ ਜਿਹਦੇ ਲਬਾਂ ਦੇ ਉੱਤੇ ਰੱਬ ਬੋਲ ਇਹ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ ਤੁਹਾਡਾ ਨਹੀਂ ਕੰਮ ਜਿਹਦੇ ਲਬਾਂ ਦੇ ਉੱਤੇ ਰੱਬ ਬੋਲਦਾ ਹੈ ਸੋਨਾ ਰਹਿਮਤਾਂ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਹੈ ਉਹਦਾ ਬੋਲਣਾ ਰੱਬ ਦਾ ਕਲਮ ਆਇਆ پڑھو نا ذرا قرآن پڑھو ان اللہ لمحہ اگے کی سنانا ہے اوتے پہلے لفظ اتنا تے ادھا گھنٹہ لنگ گیا ہے اگے کی میں تانوں سنانا ہے ان اللہ پڑھو نا ذرا کورو مینوں اگے یا میں ایتھے ہی کھڑا دے رات ساری لفظ اتنا تے گزار دیاں گا اللہ دی مہربانی نال میں خطیب ہاں ایتھے ہی رات لنگا دیاں گا ایتھے ہی تھانوں گھما دیاں گا ایتھے ہی تھانوں کھلار دیاں گا اگے ٹورو نا ذرا مینوں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی رب درود پڑھدا ہے اور کون پڑھدے نے فرشتے درود پڑھدے نے اگے کی آڈر اللہ فرماتے نے یا ایھا الذین آمنو قرآن اندر لفظ 92 دفعہ ہے حافظو کنی دفعہ یا ایھا الذین آمنو لقد من اللہ اللہ نے مومنہ تے احسان فرمایا جویں پسروری صاحب فرما رہے سن مشرکاں تے نہیں بدتیاں تے نہیں پنڈاں تے نہیں ڈوماں تے نہیں مراسیاں تے نہیں پنڈاں تے نہیں پنگڑے پان والیاں تے نہیں چمٹے کھڑکان والیاں تے نہیں ڈول وجان والیاں تے نہیں چنڈیاں لان والے آتے نہیں نبی دا ماز اللہ جلوس کڈن والے آتے نہیں سنڈیاں دے گل وچ پھلا دے ہار پان والے آتے نہیں سنڈیاں دے سنگ چوپڑن والے آتے نہیں پھلا یا پھلا دے ہار گلا وچ پان والے آتے نہیں ٹرالیاں دے چڑن والے آتے نہیں ٹپن والے آتے نچن والے آتے نہیں لقد من اللہ علی المؤمنین اللہ فرما دے نے میں مومنہ تے احسان فرمایا ایتھے فرمایا یا ایوہ الذین آمنو اللہ درود پڑھ دے وہ دے فرشتے درود پڑھ دے نے جناب محمد صلی اللہ علیہ وسلم سے اے مومنو اے ایمان والو اللہ بدتیاں نو نہیں بلا رہے اللہ مشرکہ نو نہیں بلا رہے اللہ یہودیاں نو نہیں بلا رہے اللہ عیسائیاں نو نہیں بلا رہے اللہ مجوسیاں نو نہیں بلا رہے اللہ نبی دے گستاخاں نو نہیں بلا رہے اللہ مومنہ نو بلا رہے نے اللہ نبی دے غلامہ نو بلا رہے نے اللہ نبی دے تابعہ دارہ نو بلا رہے نے نبی دے وفادارہ نو خطاب فرما رہے نے یا ایوہ الذین آمنو سلو سلو جمع مذکر حاضر امر حاضر معلوم سلو علیہ اے مومنو اے امام دا دعویٰ کرنے والو جس نبی تے میں رب درود پڑھنا وا جس محبوب تے میرے فرشتے درود پڑھدے نے مومنو میں رب تانوں وی آڈر دینا وا سلو اس نبی تے تسی وی درود پڑھیا کرو ایتھے ایک ہور سوال پیدا ہوندا ہے پہلے درود دا حکم بعد وچ وی درود دا درمیان اندر ایمان والیاں نو خطاب ایویں ہی ہے تے نا پہلے وی درود دا ذکر بعد وچ وی درود دا ذکر درمیان وچ اہل ایمان دا ذکر ایک ہی گل ہے اللہ فرماتے ہیں اس واسطے کہ میں درود ایمان والیاں دا قبول کراں گا کنہاں دا مشرکاں دا درود قبول بدتیاں دا درود قبول
بلکہ مشرک بھی میں کوئی نیکی بھی قبول بولو بدتی دی کوئی نیکی قبول او دا کلمہ قبول او دی اذان قبول او دی تکبیر قبول او دی نماز قبول مشرک دا روزہ قبول اچھی بولو دا حج تے عمرہ قبول اور گج کے بولو مشرک دا درود قبول او دی عید میلاد النبی بھی قبول او تے گل پہلے ہی پسروری نے مقا دتی ہے جے روزہ ہے تے عید نہیں جے عید ہے تے اچھا میرا ایک مشورہ ہے تانوں تسی انج کرو صبح 12 ربیع الاول نبی پاک نو پوچھے گا بھی سونے ہیں تسی سوموار والے دن روزہ رکھ دیو آپ فرما دنے فیہ ولدتو میں اس دن پیدا ہویا میرا مشورہ ہے سویرے تسی کرو عید کرو کھلی چھٹی بریلویو سنیو میرے پائیو کھل کھلا کے عید کرو گوشت پکاؤ حلوہ پکاؤ زردہ پکاؤ کھیر پھرنی بھی پکاؤ کیلے لے آؤ تھوڑے مجھے ہمیں پانی آنڈے ہیں کیلے لے آؤ انگور تے مولوی نو روزہ رکھاؤ ہاں ہاں تسی کرو عید کیوں جی آشم صاحب تسی کرو مولوی جی اسی کرانگے تسی کرو سنت تے عمل رکھو روزہ کیونکہ جس دن نبی پاک پیدا ہوئے آپ روزہ رکھتے سن روزہ رکھنا نبی پاک دی سنت ہے تسی کھیر کھاؤ حلوہ کھاؤ زردہ کھاؤ دیسی مرغا کھاؤ بکرا بھی وچ پاؤ سبزی ماشاءاللہ سیٹھیا یا صاحب رج کے بکرے کھاؤ دیسی مرغے کھاؤ تے مولوی نو رکھاؤ روزہ کل بھی کرو ایویں اگلے سال بھی کرو او دے تو اگلے سال بھی کرو چوتھے سال تسی جناب امب کھاؤ انار کھاؤ انگور کھاؤ امرود کھاؤ شتور کھاؤ کیلے کھاؤ مالٹے کھاؤ سنترے کھاؤ پھرنی کھاؤ گوشت کھاؤ زردہ کھاؤ کھیر کھاؤ گوشت کھاؤ بکرے کھاؤ چترے کھاؤ مولوی رکھو ملا جی تسی رکھو روزہ لو جے چوتھے سال مولوی میلاد دا نام لے جاوے تے میرا نام بدل دیا جی ٹھیک ہے خدا دی قسم ہے جی روزہ ہے تے عید نہیں جی عید ہے تے اچھا یار میں سمجھ نہیں ہوتی نالے تے آدھا ہے نبی نور من نور اللہ نے نبی کی نے اللہ دے نوری چون بولو تے سہی اللہ دے نوری چون دسو جبریل کدو پیدا ہوئے ہیں کوئی دس سکتے ہیں جڑا مولوی جبریل دی تاریخ پدیش دسے گا میں انہوں کروڑ روپیے دا چیک کٹ کے دے ایتھے دے آنگا دسو میکائیل کدوں پیدا ہوئے کوئی دس سکتے اوہ نالے نورم چلیا نارے نورم میں نوری لانے نالے ملاد منانے ہاں اور نالے نور میں نور اللہ نے نالے جبریل کدوں پیدا ہوئے ہیں وہ نوری ہے نبی بھی نوری ہے نالے آنے نوری ہے نالے آنے پیدا ہویا دو دو گلنا کرنے ساڑنا اور جے نور میں نور اللہ تے ملاد نہیں جے ملاد ہے تے پھر نور میں نور اللہ گل سمجھا رہی ہے اور بارہ ملاد بارہ ملاد بارہ ملاد آج تو 35-40 سال پہلے بارہ اب پوچھ لو بڑھے بابے پجا سٹھ ستر اسیاں سالہ دے کیوں جی ایمان نال دسو اللہ نو حضر ناظر من کے آج تو 50 سال پہلے بارہ ملاد سی کی بارہ وفات سی انہیں قوم دا حفظہ کمزور ہو گیا
اوئے عقل کا نام جنوں اور جنوں کا نام خرد کی ہو گیا بارہ میلاد بارہ میلاد اللہ فرما دینا یا ایو الذین آمنو میں درود قبول کراں گا تے بولو کنا دا کراں گا ایمان والیاں دا درود قبول کراں گا یا ایو الذین آمنو اے ایمان دا دعویٰ کرنے والو صلوا علیہ وسلموا تسلیما درود دیاں تین قسمان نے آو میں تھانوں قرآن سناوا قرآن سننا جی کنیاں قسمان نے علماء نے لکھے درود دیاں کنیاں قسمان نے نمبر ایک خدا دا درود مصطفیٰ اتے نمبر دو فرشتیاں دا درود مصطفیٰ اتے نمبر تین مومنہ دا درود مصطفیٰ اتے خدا دا درود مصطفیٰ اتے قاضی سراء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تو اپنی تفسیر اندر لکھ دینے خدا دا درود دے وے وصلاة اللہ علیہ سناؤ اند الملائکہ اللہ دا درود وے اللہ ہر ویلے اپنے محبوب محمد دی عظمت تے شان بیان کر دے رہندے نے قیدو صلی اللہ خدا دا درود وے اللہ اپنے مصطفیٰ دی شان بیان کر دے رہے اللہ اپنے محبوب دی عظمت بیان کر دے رہے آ میں ذرا خدا دا درود سنا وا اللہ دا قرآن سنا وا میری تے تہاڈی پیاری اما جان اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا کولوں پوچھن والا پوچھدا ہے اے پیاری امی نی نبی دی حمیرہ نی نبی دی صدیقہ اخبرینی انو خلو کے رسول اللہ ترا نبی پاک دا اخلاق بیان کرو نبی پاک دا مقام بیان کرو نبی پاک دا مرتبہ تے منصب بیان کرو نبی پاک دا شان بیان کرو ماں جی عائشہ فرما دیا نے او نبی دی شان پوچھنو تو قرآن نہیں پڑھیا اللہ دا سارا قرآن ہی محمد مصطفیٰ دی عظمت شان ہے قیدو صلی اللہ علیہ وسلم اللہ درود پڑھ دے مصطفیٰ اتے آ میں تینو خدا دا درود سنا وا آ میں تینو اللہ دا قرآن سنا وا آ میں تینو مصطفیٰ دی عظمت تے مقام سنا وا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ اپنے نبی تے کیویں درود پڑھدا ہے سن نظر اللہ دا قرآن میرا ایمان ہے رب دا سارا قرآن مصطفیٰ دی شان ہے اللہ دا پورا قرآن مصطفیٰ دا مقام ہے اللہ دا پورا قرآن رب دا درود مصطفیٰ ہوتے آدرا قرآن سندا جا محظوظ ہندا جا قرآن سندا جا مسرور ہندا جا قرآن سندا جا باغ باغ ہندا جا سناوا قرآن سن لے ذرا قرآن آواز ہوتی ہے ون نجم اذا ہوا ما زل صاحب گم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي خدا دا درود مصطفیٰ اتے کتے آواز آ رہی ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا بابا جی فرما دینے پیر حقانی چند نوران اور جس دم چانن لایا
رات سے آئی کفر مکالے ڈیرا دور لگایا کل نبیاتی سرور عالم عالی رتبہ پایا کل نبیاتی سرور عالم وکل نبیاتی سرور عالم عالی رتبہ پایا عبد المطلب دے گھر اندر و چن مبارک آیا خدا دا درود مصطفیٰ اتے کتے آواز آ رہی ہے وزوہا کہو سبحان اللہ وزوہا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا ما ودعک ربک وما قلا ما ودعک سن اللہ دا قرآن تے مصطفیٰ دی شان ما ودعک ربک وما قلا وللآخرۃ خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك خدا دا درود مصطفیٰ اتے بابا جی فرما دینے اوے اندر ورفان وادا کی ترحمان اندر ورفان وادا کتے یاد آگے میرے شاہ جی اندر ورفان وادا کی ترحمان نام تیرے دا کلمہ اوے پڑھنا جہاں اندر ورفان وعدا سارے میرے کے درہ میرے نال اندر ورفان وعدا ذرا جلسہ جوان ہو جائے بہار لگ جائے اندر ورفان وعدا کی ترحمان میں نام تیرے دا کلمہ پڑھنا جہان میں نبیاں تم وکھر ہی پایا شان سلطان میں گھر گھر وچ پہنچے آوے کھو نام سرکار دا نام محمد والا گد کے صلی اللہ چار چپھرے پیاں سونے دیں تم مانیں چار چپھرے پیاں سونے دیں تم مانیں خلق مٹھا سوں شہد کر دیتا تم مانیں اللہ علیہ موقع میں قدم جچو مانی اللہ علیہ موقع ہائے اللہ علیہ موقع اللہ علیہ موقع اے اللہ علیہ موقع میں قدم جو چمانی گھر گھر وچ پہنچے آوے کھو گھر گھر وچ پہنچے آوے کھو گھر گھر وچ پہنچے آوے کھو ہائے گھر گھر وچ پہنچے آوے کھو گھر گھر وچ پہنچے آوے کھو اے نام سرکار دا بولو نام محمد والا کالج تھار دا اے نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم
اچھا میرے پیچھے علماء بیٹھے نے ایک گل مینوں دسو نالیاں دے دم بدم پڑھو درود حضرت بھی ہیں نالے ہیں پہلے ہی تے آمد دا کی مطلب ہے سرکار کی آمد مرحبا دلدار کی آمد کیوں جی میں غلط کہہ رہا ہوں کہ صحیح کہہ رہا ہوں دم بدم پڑھو درود حضرت بھی ہیں نالے آندے ہیں جلوس میں ہیں مسجد میں مدرسے میں خطبہ جمعہ میں عید میلاد النبی میں ہیں ہیں مولوی ایڈا الو دا پٹھا ہے نالے آندا ہے ہیں نالے جماعت آپ کراندا ہے ایڈا پیڑا مولوی نلائک تے نکھٹو نالے آندا ہے ہیں تے چھتی نال ٹپ کے مصلے تے آپ چڑھ جاندا ہے آندا ہے تسی میرے پیچھے کھلو کے نماز پڑھو تے اگے کھلو کے جماعت میں کراواں گا کہو استغفراللہ آج سنو کائنات دی دھرتی اتے زمین دے فرش دے اتے آسمان دی چھت دے تھلے سن لو کن کھل کے اگر سچا سچا اور کھرا مسلک ہے تو اہل حدیث دا مسلک ہے اور سنا علماء موجود نے جیڑا کہندا ہے نبی حاضر ناظر ہے او مصطفیٰ دی ہجرت دا انکار کردا ہے جیڑا کہندا ہے نبی حاضر ناظر ہے او مصطفیٰ دے معراج دا جیڑا کہندا ہے نبی عالم الغیب ہے او نبی پاک دی وحی دا جیڑا کہندا ہے نبی مختار کل ہے او نبی دی عبادت دا جیڑا کہندا ہے نبی نور من نور اللہ او نبی دی اولاد تے مصطفیٰ دے خاندان دا انکار کردا ہے جاؤ میں چار جملے بول دیتے نے کائنات دا کوئی ملا اکبر اسد رو جواب دے وے اد دم بدم پڑھو درود حضرت بھی ہیں اوئے ہیں کتھے اوئے اللہ دے ملہ دی نا مننی انہاں کڑیاں دی مان لے مدینے دیاں کڑیاں اللہ تھانوں مدینے لے جائے ملہ کی آندا ہے حضرت بھی ہیں او کڑیاں کی آندیاں نے طلع البدر علینا پہلے نہیں سن ہن آئے نے بولو پہلے نہیں سن پہلے مکے سن ہن مولویاں دے حضرت بھی ہیں کڑیاں دیاں نے اج نبی پاک مدینے آئے نی اللہ رحمت می برسائے نی نبی پاک مدینے آئے نی اللہ رحمت می برسائے نی بوند برسیاں باغ بہار دیاں ملاں دے حضرت بھی ہیں کڑیاں کیاں دیاں نے اج آیا یعنی پہلے نہیں سی اج آیا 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 سارے بولو آیا جدا کیدا ہے کہ نبی حاضر ناظر نہیں مل کے بولو نا اج آیا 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 اج آیا پیر حقانی میں اج آیا پیر ملا آمد ہے ہمارے نبی حاضر ناظر جو نمانے وہ کافر کافر استغفر اللہ و ملا میں تیری مننا کے مدینے دیاں کڑیاں دی مننا او کی آندیاں نے اج آیا پیر حقانی میں مائی آمین دا دل جانی مائی آمین دا دل جانی
نی جبریل جسدا دربانی نی اسی گولیاں نبی سلطان دیا جند جان نبی تم وار دیا میرا دل کردا ہے میں چھتی گل مکاواں درود دی دوجی قسم الصلاۃ من الملائکہ الدعاء والاستغفار دوسری قسم اے وے فرشتیاں دا درود اے وے کہ فرشتے ہر ویلے دعا کردے نے یا اللہ سونے محمد دی عظمت ہور بلند کر دے صلی اللہ علیہ وسلم ایک انہاں دا درود اے فرشتیاں دا فرشتے کیا دن یا اللہ مصطفیٰ دی شان اچھی بولو اور بلند کر دے علماء نالو اللہ فقہا نالو قرآن نالو اصفیاء نالو اتقیاء نالو اے محدثین نالو مجتہدین نالو امام ابو حنیفہ نالو سنو ابو حنیفہ نالو اللہ شافی نالو اللہ مالک نالو اللہ ابن حنبل نالو اللہ امام نالو اللہ تابعین نالو اللہ صحابہ نالو اللہ الصلاۃ من الملائکہ الدعاء والاستغفار ارے آدم نالو اللہ نوح نالو اللہ خلیل اللہ نالو اللہ ذبیح اللہ نالو اللہ کلیم اللہ نالو اللہ روح اللہ نالو اللہ انبیاء نالو اللہ ملائکہ نالو اللہ نہیں جبریل نالو اللہ میکائیل نالو اللہ اسرافیل نالو اللہ او خدا دی پوری خدائی نالو اللہ سنو خدا سے تو کم کم اہل حدیث دا عقیدہ اہل حدیث دا مسلک نوٹ کرو خدا سے تو کم کم سب سے زیادہ او عالم سے اعلی ہمارے محمد صلی اللہ علیہ وسلم خدا دی ساری خدائی نالو اتے لیکن خدا کولو تھلے خدا تو ادھر نال ٹیڈ نہیں پردا ملا جی ایتھے تیری بریک نہیں لگدی کہا ہے کس نے کہ سرتاج اولیاء نہ کہو اگے چلیے نمبر 3 مومنہ دا درود کنا دا قرآن پڑھو نا ذرا ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ حضرت عبد الرحمن بن ابی لیلہ فرما دے نے حضرت کعب بن اجرا صحابی رضی اللہ تعالی عنہ دے نال میری ملاقات ہوندی ہے کعب فرما دے نے اے عبد الرحمن الا اہدی لک میں تینوں ایک تحفہ کیوں نہ دیاں نبی دے صحابیہ ضرور تحفہ دیو کعب بن اجرا فرما دے نے ایک دن اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر عرض کرنے ہاں کیف الصلاۃ علیکم اہل البیت سونےاں اللہ دے آخری گلاں نے 5-7 منٹ بیان کر لو اللہ دے میرے نبی تے درود پڑھیا کرو سونےاں اسی کیویں درود پڑھنا ہے تواڈے اوتے آقا فرماندے نے قال قولوا اللهم سارے پڑھ لو اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم او اسی او درود پڑھنے ہاں جدے شروع اندر اللہ دا نام ہے
اسی او درود پڑھنے ہاں جی دے اندر جناب مصطفیٰ دا نام ہے اسی او درود پڑھنے ہاں جی دے اندر جناب مصطفیٰ دی آل دا نام ہے اسی او درود پڑھنے ہاں جی دے اندر جناب ابراہیم دا نام ہے جناب ابراہیم دی آل دا نام ہے اسی او درود پڑھنے ہاں جی دے شروع اندر بھی میرے رب دا نام ہے تے آخر اندر بھی میرے رب دا نام ہے بالکل آخری گلاں کر رہے ہاں میرے تے تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ایک مرتبہ میرے تے درود پڑھدا ہے اللہ دے نے میں اون دے 10 گنا معاف کر دینا واں میں اون دے تے 10 رحمتاں نازل فرما دینا واں جڑا بندہ ایک مرتبہ میرے تے درود پڑھدا ہے میں جنت وچ او دے 10 درجے بلند کر دینا واں آخری حدیث سن لے حضرت عبداللہ بن مسعود نبی پاک دی 849 حدیث دے راوی طالب علمو حدیثاں یاد کریا کرو سنداں یاد کریا کرو راوی یاد کریا کرو اسماء رجال یاد کریا کرو کنی حدیثاں دے راوی 849 حضرت عبداللہ بن فقیہ امت رضی اللہ تعالی عنہ فرما دے میں آمین دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ اج ہر بندہ چاہندا ہے جنت مل جائے تے جنت وچ مصطفیٰ دا گوانڈ مل جائے وہابی چاہندے نے جنت مل جائے جنت وچ مصطفیٰ دا گوانڈ مل جائے دیوبندی بریلوی بھی چاہتے نے جنت مل جائے جنت وچ مصطفیٰ دا گوانڈ مل جائے محدث چاہتے نے جنت مل جائے جنت وچ مصطفیٰ دا گوانڈ مل جائے اور پیر جیلانی چاہتے نے جنت مل جائے جنت وچ مصطفیٰ دا گوانڈ مل جائے امام ابو حنیفہ چاہتے نے جنت مل جائے جنت وچ مصطفیٰ دا گوانڈ مل جائے 600,000 حدیث دے حافظ امام بخاری چاہتے نے جنت مل جائے جنت وچ مصطفیٰ دا گوانڈ مل جائے تابی صحابی چاہتے نے جنت مل جائے جنت مصطفیٰ دا گوانڈ مل جائے میرے آقا فرما دے نے او لوگو اگر جنت چاہتے ہو اور جنت میرا ساتھ چاہتے ہو جنت میرا گوانڈ چاہتے ہو میرے تے درود کثرت نال پڑھیا کرو جنت بھی مل جائے گی جنت مصطفیٰ دا گوانڈ بھی مل جائے گا کہہ دو صلی اللہ ہو اچھی درود پڑھو محمد آلی تسی بولے نہیں محمد اللہ کر تسی مر جاؤ تے نبی پاک تے درود پڑھ دے مر جاؤ محمد یا اللہ جڑا اچھی درود پڑھے انو آج رات ہی مصطفیٰ دا دیدار کرا دے محمد او بڑیاں فرمائش آ رہی ہیں لیکن میرے کل وقت نہیں میں سفر لمبا کرنے میٹھے مدنی پاک محمد دا کہہ دو صلی اللہ ہے جے نام بڑا سونا میٹھے مدنی کی نام میرے پیر دا اور گج کے بولو کی نام میرے پیر دا محمد صلی اللہ علیہ وسلم بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قسی بن قلاب بن مرہ بن کعب توجہ پھر سنو محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قسی بن قلاب بن مرہ بن کعب بن لعی بن غالب بن فہر بن مالک بن نظر بن کنانہ بن خدیمہ بن مدرکہ بن الیاس بن مزر بن نزار بن معد بن عدنان بن عد بن حمیسہ بن سلامہ بن عوف بن یود بن کموان بن عبی بن عوام بن ناشد بن حضا بن بلداس بن یدلاف بن طابق بن جاہم بن ناہش بن ماخی بن عید بن ابکر بن عبید بن الدعا بن حمدان بن سنبر بن یسربی بن یحزن بن یلہن بن ارعوا بن عید بن زیشان بن عیسر بن افناد بن ایہام بن مکسر بن ناہد بن زارے بن سمی بن مزی بن
اوزا بن ایران بن کیدار بن اسماعیل بن ابراہیم بن آذر بن ناہور بن ساروخ بن راؤ بن فالخ بن آبر بن سالخ بن ارفخشد بن سام بن نوح بن لامک بن متوسلخ بن ادریس بن یارو بن محلائی بن کینان بن آنوشا بن شیس بن آدم علیہ السلام وآخر دعوانا ان الحمد لله.